سوالیاں مدینے جا کے سوالیاں نہیں دسنا پیندا سوال کیے مدینے جا کے سوالیاں نہیں دسنا پیندا سوال کیے کیوں نہیں دسنا پیندا کہ او جان دے نے دلاں دی بولی او جان دے نے دلاں دی بولی پتہ انہوں کے حال کیے او جان دے لے دلاں دی بولی پتہ انہوں کے حال کیے اجے تو حوراں دے بارے سنے اجے تو حوراں دے بارے سنے اجے تو یوسف دے بارے پڑھیا تو ویکھ لیندو تے پھر پوچھ دو تو ویکھ لیندو تے پھر پوچھ دو میں دسدا حسن و جمال کیے تو ویکھ لیندو تے پھر پوچھ دو میں دسدا حسن و جمال کیے اور عشق سے لبریز شعر قاری صاحب ہاں شاعر لکھتا ہے کہ نہ کرنی نو کوئی جاندا سی نہ کرنی نو کوئی جاندا سی نہ حبشی تائیں پچھاندا سی نبی دے عشق نے سانو دسیا نبی دے عشق نے سانو دسیا اویس کیے بلال کیے نبی دے عشق نے سانو دسیا اویس کیے بلال کیے اور حاصل کلام شعر کہ عجیب بندے نے کلمہ پڑھ کے تے کہندے سونا ساڈے ورگا عجیب بندے نے کلمہ پڑھ کے تے کہندے سونا اے ساڈے ورگا حضور ورگا کوئی بن کے آوے کسے دیے تھے مجال کیے اور جس در سے مجھے نسبت ہے ایک شعر ان کی منقبت کا اور میری حاضری مکمل ٹھیک ہے جی اجازت ہے اتنی